جو سورج غروب ہون تے گیا کھڑا ہے، تسی دیکھ رہے نیں، جدوں سورج غروب ہوندا ہے، اودوں وی آپدی لالگی وکھاندا ہے۔ ایہہ وی سرسبز آ، پھل چٹے ہن۔ تے اگے سرسبز آ ہے گوبن شتالے دا ساگ، اوہ وی سرسبز آ ہے، لیکن پھل ویکھو تسی پیلے رنگ دے۔ رب دی قدرت دے رنگ نرالے نیں۔ صدقے جائیے اللہ دی ذات پاک دے رنگاں توں۔ سمیع البصیر کل شیء قدیر دی پہچان والیا، توں سمیع البصیر کل شیء قدیر دی پہچان والیا۔ قل ہو اللہ احد، توں ہی اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واریاں، ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واریاں، او اللہ جانے ماہی نوں میں چنگیاں کہ ماڑیاں، ماہی دیاں نازاں توں۔ ماہی میرا میری۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنا ہے ولاگ شروع۔ اللہ دی ذات پاک دا حمد و ثنا۔ اج میں تہانوں اک کلام سنانا ہے۔ تے پچھے تسی دیکھ رہے نیں پیلے پیلے پھل گوبن توریے دے۔ اج کل بڑے شعور تے بڑے خوبصورت لگدے نیں۔ ایہہ فصل سال بعد آندی ہے۔ تھلوں تہانوں ہریالی ہریالی نظر آ رہی ہے، اتے پیلے پیلے پھل خوشبودار۔ اسی بالکل دریائے راوی دے کنارے تے، جتھوں ایہہ مین لائن وڈی بجلی دی جیہڑی گزر رہی ہے۔ صبح صبح بڑی دھند آہی تے اللہ دا شکر ہے کہ 11 وجے دی دھپ نکل آئی ہے۔ فیر ایان، ایان۔ اک ہور تہانوں دسدے چلیے بھئی ایہہ ماکھیاں دی مکھی، اک منٹ، اک منٹ پچھے رک جا۔ ایہہ دیکھو، ماکھیاں دی مکھی ایہہ پھل دا رس چوس رہی ہے۔ وڈے ماکھیاں دی مکھی۔ ایہہ دیکھو، بھوں بھوں کر رہیاں نیں، پھل دا رس چوس رہیاں نیں۔ ہاں، ڈومنے دیاں، وڈے ماکھی دیاں۔ ایہہ ہن پھل دا رس چوسن ایتھوں، تے اس توں بعد اپنے جتھے ایہناں دا ٹکانا ہے، جیہڑے درخت تے بیٹھیاں نیں، اوتھے جا کے فیر اس رس دا ماکھی بنے گا۔ اللہ دی ذات پاک نے بڑیاں شفاواں رکھیاں نیں ماکھی دے وچ۔ دیسی ماکھی، وڈا ماکھی تے چھوٹا ماکھی جیہڑا ہے نا، ساڈے لہندے پنجاب وچ بڑا مختلف جگہ تے سانوں لبھدا ہے، ملدا ہے۔ تے اسی اج ایتھے بیٹھ کے تے تہانوں اللہ دی ذات پاک دی حمد و ثنا بیان کرنے آں۔ تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ اک دل دی خواہش آہی، دل دی ریجھ آہی کہ اللہ دی ذات پاک جس نے سانوں پیدا کیتا ہے، اوہناں دی حمد و ثنا وی بیان کرنی چاہیدی ہے۔ باقی دے دنیا داری دے جیہڑے نا کم، اوہ ہوندے رہندے نیں۔ سنانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، توں ہی اللہ الصمد، اچی شان والیا۔ قل ہو اللہ احد، توں ہی اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ قل ہو اللہ احد، توں ہی اللہ الصمد، اچی شان والیا۔ لا الہ الا اللہ دیوے عین گواہی، کل ملکاں دا مالک توں ایں، تیری سب شاہی۔ لا الہ الا اللہ دیوے عین گواہی، کل ملکاں دا مالک توں ایں، تیری سب شاہی۔ باقی ہر شے فنا، تیری ذات بقا بے نشان والیا۔ قل ھو اللہ احد، توں ای اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ خالق مالک رازق داتا، توں کریم رحیم ایں۔ خالق مالک رازق داتا، توں کریم رحیم ایں۔ مالک یوم الدین خدایا، تیری ذات قدیم اے۔ توں سمیع البصیر کل شیء قدیر دی پہچان والیا۔ توں سمیع البصیر کل شیء قدیر دی پہچان والیا۔ قل ھو اللہ احد، توں ای اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ اول آخر ظاہر باطن، توں ہی عین عیان ایں۔ اول آخر ظاہر باطن، توں ہی عین عیان ایں۔ ہر ذرے وچ، ہر ذرے وچ عارف لوکاں تیری رحمت پہچانی۔ توں وچ ساری کائنات وسے تیری ذات لامکان والیا۔ توں وچ ساری کائنات وسے تیری ذات لامکان والیا۔ قل ھو اللہ احد، توں ای اللہ الصمد، اچی شان والیا۔ قل ھو اللہ احد، توں ای اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ بے پرواہی تیری مولا، سو کریں جو چاہویں۔ بے پرواہی تیری مولا، سو کریں جو چاہویں۔ بادشاہاں نوں تختوں لاہ کے در در بھیک منگاویں۔ بادشاہاں نوں تختوں لاہ کے در در بھیک منگاویں۔ کوئی روٹی توں تنگ، مانے موجاں کوئی سنگ، اے بنان والیا۔ قل ھو اللہ احد، توں ای اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ یوسف جیہے شہزادیاں نوں تیں اٹیاں نال تلایا۔ یوسف جیہے شہزادیاں نوں تیں اٹیاں نال تلایا۔ کربل اندر آل نبی دا پانی بند کرایا۔ ہر کسے دا نصیب توں بنایا اے عجیب، او ازماؤن والیا۔ ہر کسے دا نصیب توں بنایا اے عجیب، او ازماؤن والیا۔ قل ھو اللہ احد، توں ای اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ لکھ لکھ واری اس زباں توں، لکھ لکھ واری اس زباں توں جے الحمد پڑھیوے، فیر وی ساتھوں یا رب سوہنیا تیرا حق نہ ادا نہ تھیوے۔ لکھ لکھ واری اس زباں توں جے الحمد پڑھیوے، فیر وی ساتھوں یا رب سوہنیا حق ادا نہ تھیوے۔ دے کے عربی جوان ساتھے کیتا اے احسان آسمان والیا۔ دے کے عربی جوان ساتھے کیتا اے احسان آسمان والیا۔ قل ھو اللہ احد، توں ای اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ عقل بالغ اعلیٰ ادنیٰ یا کوئی معصوم اے، ذات تیری دا شاکر الٰہی، کسے دا جو مقسوم اے۔ عقل بالغ، اعلیٰ، ادنیٰ یا کوئی معصوم اے، ذات تیری دا شاکر الٰہی، کسے دا جو مقسوم اے۔ ایہہ تے سارا جہان ربا تیرا مہمان، ایہہ تے سارا جہان ربا تیرا مہمان ہے کھلان والیا۔ قل ھو اللہ احد، توں ہی اللہ الصمد، اچی شان والیا۔ لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد، دو جہان والیا۔ ماہیا اے بئی اچیاں پروازاں نے مار مکا چھڈیا، مینوں ڈھلدیاں نازاں نے۔ ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واری آں، ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واری آں۔ او اللہ جانے ماہی نوں میں چنگی آں کہ ماڑی آں، ماہی دیاں نازاں توں۔ ماہی میرا میری تے روح دا شنگار اے، ماہی میرا میری تے روح دا شنگار اے۔ مثل نہ اوہدی کوئی، سوہنا بے مثال اے۔ نظر کرم ہوئیاں مکیاں لچاریاں، او اللہ جانے ماہی نوں میں چنگی آں کہ ماڑی آں، ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واری آں۔ او اللہ جانے ماہی نوں میں چنگی آں کہ ماڑی آں۔ بختاں دیاں میرے بیڑیاں نے تاریاں، او اللہ جانے ماہی نوں میں چنگی آں کہ ماڑی آں، ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واری آں۔ او اللہ جانے ماہی نوں میں چنگی آں کہ ماڑی آں۔ در درویشوں مینوں مل گئی خدائی اے، میرے اتے راضی رب مل گئی خدائی اے۔ در درویشوں مینوں مل گئی گدائی اے، او میرے اتے راضی رب مل گئی خدائی اے۔ ماہی نے مکائیاں گلاں او کوڑیاں تے کھاریاں، او اللہ جانے ماہی نوں میں چنگی آں کہ ماڑی آں، ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واری آں۔ او اللہ جانے ماہی نوں میں چنگی آں کہ ماڑی آں۔ جو سورج غروب ہون تے گیا کھڑا ہے، تسی دیکھ رہے نے، جدوں سورج غروب ہوندا ہے، اودوں وی آپدی لالگی وکھاندا ہے، تے جدوں طلوع ہوندا ہے، اودوں وی آپدی لالگی وکھاندا ہے۔ اللہ دی ذات پاک دے رنگ نے، نرالے رنگ نے قدرت دے۔ سرسبزہ ویکھو، مٹراں دی فصل تے چٹے پھل ہے، ایہہ وی سرسبزہ، پھل چٹے ہن۔ تے اگے سرسبزہ ہے گوبن شتالے دا ساگ، اوہ وی سرسبزہ ہے، لیکن پھل ویکھو تسی پیلے رنگ دے۔ رب دی قدرت دے رنگ نرالے نے۔ صدقے جائیے اللہ دی ذات پاک دے رنگاں توں۔ اوہدیاں بے شمار نعمتاں نے، جتنا وی ذکر کریے اتنیاں تھوڑیاں نے۔ ہلکے ہلکے بدل جیہڑے نے آسمان تے آ گئے نے۔ صبح صبح بڑی دھند آہی، تقریباً 11 وجے دھپ نکلی ہے، چٹاکے دار دھپ نکلی اج صبح صبح۔ تے ہن اسمان تے ہلکے ہلکے بدل دے ککرے جیہڑے نا نظر آ رہے نے، مشرق والے پاسے وی تے مغرب والے پاسے وی۔ سورج بالکل آنکھ مچولی کر کے بدلاں دے وچ تے تے چھپن لگا ہے۔ اللہ ذات پاک صبح خیر دا دینہہ چڑھے۔ ایس توریے دے اگلے پاسے بہہ کے تہانوں کچھ تھوڑا جیہا اللہ دی ذات پاک دی حمد و ثنا بیان کرنی ہے۔ آؤ سنو۔ جی، اللہ دی ذات پاک دی حمد و ثنا، قل ہو اللہ احد، توں ہی اللہ الصمد، اچی شان والیا۔ اج دے ولاگ وچ اسی اللہ دی ذات پاک دی حمد و ثنا بیان کیتی ہے۔ اگر تہانوں اج دا ولاگ چنگا لگے تے سانوں کمنٹ کر کے ضرور دسنا ہے، اگے دوستاں شیئر وی کرنا ہے تے ساڈے چینل نوں فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لینا ہے تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ اسے طرح اسی لہندے پنجاب دی ثقافت تہانوں وکھاندے رہواں گے اور اللہ دی ذات پاک دی کچھ حمد و ثنا بیان تہانوں کردے رہواں گے۔ تے ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔